منگوے بندے رب تو معافیاں منگوے بندے عمرہ گئی لنگوے بندے رب تو معافیاں منگوے بندے رب تو معافیاں منگوے بندے عمرہ گئی لنگوے بندے رب تو قبر ویسے سفر نبیڑے قبر ویسے سفر نبیڑے اے نہ سوچے بند ہے نیڑے اے نہ سوچے بند ہے نیڑے سمجھ نہ بکھارتے جھنگ میں بندے رب تو معافیاں منگوے بندے رب تو معافیاں منگوے بندے عمرہ گئی لنگوے بندے رب تو چھوڑ عرفانے عیاشیاں میلے بہت ہی گوڑتے میلے ٹھیلے چھوڑ عرفانے عیاشیاں میلے بہت ہی گوڑتے میلے ٹھیلے جوڑ قرآن دا سنگوے بندے رب تو معافیاں منگوے بندے رب تو معافیاں منگوے بندے عمرہ گئی لنگوے بندے رب تو معافیاں منگوے بندے رب تو معافیاں منگوے بندے عمرہ گئی لنگوے بندے رب تو حمد و ثنا تعریف و توصیف اور درود و سلام دو بعد نہایت ہی واجب الاحترام